درود پڑھو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ ایک دفعہ اپنے لب کھولو صلی اللہ قبلہ حافظ صاحب آقا دی بارگاہ دے وچ نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنے نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنے نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنے اے آمینہ گل حشر نو تیرے لال تے مکنے جڑی وڈی گل ہے وڈا آکھو سبحان اللہ، ہاتھ بلند کر کے کہو سبحان اللہ۔ اے آمینہ گل حشر نو تیرے لال تے مکنے اے آمینہ گل حشر نو تیرے لال تے مکنے اے آمینہ گل حشر نو۔ پہلا شعر بڑا حسین ہے۔ باں جس نے پھڑائی سرکار دو عالم نو، باں جس نے پھڑائی سرکار دو عالم نو، او کہندا پھرے سب نو لجپال تے مکنی نا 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 جڑی وڈی گل ہے کھول کے سبحان اللہ۔ او کہندا پھرے سب نو لجپال تے مکنی اسی لجپال دے منن والے بیٹھے ہیں، کھول کے آکھو او کہندا پھرے سب نو لجپال تے مکنی او کہندا پھرے سب نو لجپال تے مکنی اے آمینہ گل حشر نو تیرے لال تے مکنی اے آمینہ گل حشر نو۔ کنڈ کرنا تو پل جانو مکھ پھیرنا پل جان تو، کنڈ کرنا تو پل جا تو مکھ پھیرنا پل جا تو، کیوں جنت تے جہنم دی گل یار تے مکنے جنت تے جہنم دی گل یار تے مکنے جنت تے جہنم دی گل یار تے مکنے اے آمینہ گل حشر نو۔ قبلہ صاحب حسن مصطفیٰ یوسف تے ہسی سارے
نو سکدے نے یوسف تے ہسی سارے تیری دید نو سکدے نے حسرت اے حسینہ دے تیری چال تے مکنے حسرت اے حسینہ دی تیری چال تے مکنے آخر دفعہ مل کے آکھو اے آمینہ گل حشر نو تیرے لال تے مکنے تیرے لال تے مکنے اے آمینہ گل حشر نو باں جس نے پھڑائی سرکار دو عالم نو او کہندا پھرے سب نو ہاں او کہندا پھرے سب نو لج پال تے مکنے او کہندا پھرے سب نو لج پال تے مکنے اے آمینہ گل حشر